تے اللہ دے پاک پیغمبر دے کول رہن والیاں تاریخ دے طالب علم اس گل نو جاندے نے پہلے تے دور 15-20 سال تے نبوت دا جڑا دور ہے بڑا ہی انج کر کے دا گزریا ہے کہ مال دی کمی ہے لیکن جڑے ویلے فتوحات ہون لگ پیاں نے خیبر بھی فتح ہویا حنین بھی فتح ہویا ہے جڑے ویلے جنگاں چ اللہ کریم نے فتح دیتی ہے مال غنیمت کٹھا ہویا ہے صحابہ کرام نو اللہ دے پاک پیغمبر نے تقسیم کر دیتا ہے صحابہ کرام دے حالات بدل گئے زندگی کو لیول تے آ گئی ہے فقر فاقے دے وچوں نکل کے صحابہ کرام اچھی زندگی بسر کرن لگ پئے نے مال تے دولت اللہ دے پاک پیغمبر نے صحابہ کرام نو تقسیم کر دیتا ہے تے جڑے ویلے مال دی ریل پیل ویکھیے صحابہ کرام دے گھراں دے اندر کہ ہن تے حالات ٹھیک نے ہن تے فاقے نہیں کٹنے پیندے ہن تے 2 ٹائم دی روٹی سکون نال لب جاندی ہے تے ازواج مطہرات اکھ لگیاں او اینا کچھ ہون دے باوجود ساڈے گھر دی کیفیت اسی طرح ہے توجہ ہے اینا کچھ ہون دے باوجود صحابہ دے گھراں دے اندر مال دولت ہون دے باوجود ساڈی مالی کیفیت اسی طرح ہے کوئی تبدیلی نہیں آئی ازواج مطہرات مشورے تو بعد جڑے ویلے آ کے گل کیتی ہے اللہ دے پاک پیغمبر دے نال تے اللہ دے پاک پیغمبر آکو صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آ کے ازواج مطہرات نے گل سنائی ہے اللہ دے پاک پیغمبر جی تھوڑا جیا غلہ اناج دا سٹاک ساڈے گھر دے اندر بھی ہونا چاہیے ہے اللہ دے پاک پیغمبر نے اتنی ناگواری دا اظہار کیتا ہے بیویاں دے کولو علیحدہ ہو کے بالا خانے دے اندر اللہ دے پیغمبر چلے گئے کسے ازواج مطہرات دے نال کسے ایک دے نال بھی ملاقات کوئی نہیں سارے نال ملاقات ختم کر دیتی ہے ناراضگی دا اظہار کر دیتا ہے ایک محبوب شوہر واسطے اتنی سزا کافی ہے کہ وہ اپنی بیوی دے کولوں دور ہو جاوے علیحدی اختیار کر لوے اللہ دے پاک پیغمبر بالا خانے دے اندر چلے گئے دن گزرتے گئے منافقہ نے بڑیاں ساریاں گلنا تے انہوں نے منفی پراپوگنڈا کرنا شروع کر دیتا ہے ویکھو جی اللہ دے پاک پیغمبر تے ازواج مطہرات نو ملدے کوئی نہیں کوئی اندر پتہ نہیں گل کی ہے تے کوئی اندر پتہ نہیں اے گل لے تے اے گل لے کوئی منفی پہلو اختیار کردا ہے تے کوئی مثبت پہلو اختیار کردا ہے لیکن جڑے مخلص صحابہ کرام سار بڑے پریشان کہ اللہ دے پاک پیغمبر نے یہ خلوت کیوں اختیار کر لئی ہے اللہ دے پاک پیغمبر تے کسے بیوی نو ہی مل دے کوئی نہیں تے بیویاں کون نے سبحان اللہ ایک اللہ دے پاک پیغمبر دے یار غار دی بیٹی ہے دوجی عمر بن خطاب دی بیٹی ہے اج کر کے ازواج مطہرات بھی ہونے جڑیاں صحابہ کرام دیا بیٹیاں تے بہناں نے سارے صحابہ کرام بھی پریشان نے کہ ساڈیاں دے حالات کیویں دے ہو گئے بلکہ تھوڑا جہا غصے دا اظہار بھی کیتا ہے کہ تساں انج کر کے دی گل کیتی کہ ہوں اللہ دے پاک پیغمبر دے نال جدی وجہ تو اللہ دے پاک پیغمبر ناراض ہو کے تے بالا خانے دے اندر خلوت اختیار کر لئیے اللہ دے ہن اے ساریاں زواج محترات رو رہیاں نے نال اللہ دے کولوں معافی پیاں منگدیاں نے ایک مہینہ گزر گیا ہے مہینہ گزرن تو بعد اللہ دے پاک پیغمبر تھلے تشریف لے آئے نے کیوں آئے نے کہ اللہ کریم نے عطا نازل کیتیاں نے میرا پاک پیغمبر اپنی بیویاں دے نال دو ٹوک گل کر سیدھی سیدھی گل کر انہاں دے نال اے اگر دنیا دا مال تے متاع چاہندیاں نے اللہ کریم نے ایتاں نازل کر دتیاں یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ وَأَعَدَّ لَهُمْ أَجْرًا عَظِيمًا
اللہ کریم قرآن دیا ایتاں نازل کر کے امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پاک پیغمبر اپنی بیویاں نو کہہ دیو اگر دنیا دا مال چاہیے تے میں اللہ نو آکھ دینا تانوں عطا ہو جاندا ہے اللہ تانوں دنیا دا مال دے دے گا لیکن ایک گل یاد رکھیا جے دنیا دے مال دے ہوندیاں میرے نال تسی رہ سکدیاں میں علیحدگی اختیار کر دیا گا اسرحکن سراحا جمیلا بڑے سونے انداز دے نال بڑے اچھے انداز دے نال تانوں میں طلاق دے کے علیحدگی اختیار کر لواں گا تے جے تانوں اللہ دی رضا چاہیے جے تانوں محمد الرسول اللہ دی رضا چاہیے جے تانوں آخرت دے اندر خزانہ چاہیے اگر تساں آخرت دیاں مطلوب ہو تے میں تواڈے نال زندگی بسر کر سکنا لیکن میرے نال زندگی بسر کرن واسطے اے فقر فاقے والی زندگی گزارنی پوے گی اے تے اسرت والی زندگی گزارنی پوے گی اے زہد والی زندگی گزارنی پوے گی ساریاں بیبیاں آکھن لگیاں فدا کا ابی و امی یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر جی ساری دنیا نو جُتی دی نوک تے رکھ کے اڑایا جا سکدا ہے لیکن تواڈے نال جدائی برداشت کیتی جا سکدی اے اللہ دے پاک پیغمبر نے کیوں فرمایا ہے اس لئے فرمایا ہے کہ اللہ دے پیغمبر نے اعلان کیتا ہے کہ انا فقرو فقری کہ مینوں فقر والی زندگی تے فخر ہے فقر والی زندگی تے فخر ہے میں غریبی نو پسند کرنا امیری نو پسند نہیں کردا حالانکہ اللہ قادر ہے مینوں دے سکدا ہے اے احد پہاڑ نو اللہ سونے دا بنا دے لیکن نہیں مینوں فقر والی زندگی پسند ہے